علی ہے کیا جڑے آدمی یہ سوال کی تھے کمال کی تھے علی کو اللہ علی بنا کے خیال کی تھے کمال فنا قضا نال شاہ کربل دا کھیڈنا کوئی کمال کہیں نہیں حبیب ہر جان موت کو جو نڈھال کی تھے اللہ اکبر جلی دی قدرت دا ایک ستارہ علی دی انگل دے پچھو ٹر پہ ہائے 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 جلی دی قدرت دا ایک ستارہ علی دی انگل دے پچھو ٹر پہ اے جیڑا سورج عروج ویلے زوال کی تے کب جناب اصغر دی مسکراہٹ تے کامیابی دی مہر سب تے اے خدا بچاون دا کم تا سیداں دے بال کی تے